والیاں اللہ دو جملیاں دے اندر گل سمیٹنا چاہنا وا رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے نعرہ تکبیر شان حسن و حسین شان حسن و حسین شان اہل بیت علماء اہل حدیث رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی ماں حسین دی ماں حسین دی سونے دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے